وَيَوْمَ نُسَيِّرُ الْجِبَالَ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً وَحَشَرْنَاهُمْ فَلَمْ نُغَادِرْ مِنْهُمْ أَحَدًا۔ اللہ پاک فرماندے نے وہ جڑا فرشتہ اسرافیل ہے ایسرا کر کے انہیں کرنا سامنے رکھیے کانو دا رحمان والے او دی اے نماز اے عبادت کہ کان رحمان وال رکھے ہے کرنا سامنے میں جدو آڈر ہونا ہے انہیں اس کرنا دے اندر پھوک مار دینی ہے۔ لوگو سن لو یہ دی پھوک چینیاں طاقتہ ہون گیاں سمندران دے اندر اگاں لگ جان گیاں قبران دے اندر اگاں لگ جان لوگو دریاواں چ اگاں لگ جان گیاں جڑے دریا جڑا زمین ہے ایدے تے بلندو بالا جڑے پہاڑ نے وہ بالکل انہی ہوئی روئی دی طرح ہو جان گے۔ جوئی درخت کوئی ٹیلا کوئی پہاڑ زمین دی پشتے نظر نہیں آئے گا۔ قرآن کہندہ وَتَرَى الْأَرْضَ بَارِزَةً زمین بالکل چٹیل میدان ہو جائے گی کوئی چیز تینوں زمین تے نظر نہیں آئے گی۔ اللہ پاک فرماندے نے پھر سارے انو اسی اپنی عدالت تے کچہری تے کٹہرے چ کٹھیاں کر لوانگے تے کوئی بھی انسان پیچھے نہیں بچے گا۔ تے گل سن لے قرآن دی حالت کی ہوئے گی وَأُرِزُوا عَلَىٰ رَبِّكَ صَفًّا لَقَدْ جِئْتُمُونَ كَمَا خَلَقْنَاكُمْ أَوَّلَ مَرَّةٍ بَلْ زَعَمْتُمْ أَن لَّن نَّجْعَلَ لَكُمْ مَوْعِدًا۔ جدوں تسی اللہ دے دربار چ پیش کیتے جاؤ گے حالت کی ہوئے گی جو پہلی مرتبہ ماں دے شکم چو پیدا ہوئے جدوں پہلی مرتبہ ماں دے شکم چو بندہ پیدا ہوندہ ہے کی حالت ہوندی لکوں بھی ننگا تے گلوں بھی بول دے نہیں ننگا یعنی ماں دی ہدیر کوٹری چو دنیا تے آئے لکوں گلوں ننگا تے ہتھوں پیروں کھالی ہے بول قبر دی ہدیر کوٹری چ جانا ہی ہتھوں پیروں کھالی تے لکوں گلوں تسی بولو گے تے میں انشاءاللہ کے چلا گا نا کھالی تے قبر چو جدو باہر ہونا ہے قیامت نو او دو بھی ہتھوں پیروں کھالی تے لکوں گلوں ننگا۔ آئیے ذرا غور اے تیری اوقات ہے بس اے ہی اوقات پاوے زمینہ بنا لے مارکیٹاں بنا لے دکانہ بنا لے کوٹھیاں بنا لے بنگلے بنا لے کارخانے فیکٹریاں جو دل کر دے لا لے پر تیری حقیقت تے اوقات ہے یا بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے جنہ نال ٹر دا سے تو ایک تن کے جنہ نال ٹر دا سے تو ایک تن کے قبرانو لے چلے تینو جانجی بن کے اج قبرانو لے چلے تینو جانجی بن کے اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے اے حقیقت اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی
رات نو پہچان گل بڑی با کمال بے مثال لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بھکاں تیرے منہ تے مار چلے نی مٹی دیاں بھکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے تے گل بڑی پیاری تیرے پچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں تیرے پچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں پھر تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں پھر تیرے مال دیاں پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے ویکھی جے کہ نہیں بول دے نہیں اور ویکھی جے کفن ویکھیا جے کہ کوئی نہ کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر دی چٹی جئی اگے سنی تیرے پچھوں تینو کسے یاد بھی نہیں کرنا تینو تیرے پچھوں کسے یاد بھی نہیں کرنا تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا موت دی انوکھی جئی واردات نو پہچان لے قبر دی اس کالی اللہ سانو سارے انو آخرت دا فکر کرن دی توفیق اس واسطے میں پڑھ رہا سا قیامت دا دن ہوئے گا اللہ دی دربار دے اندر جدو کٹھے ہو گے آخرت دا سفر بڑا لمبا ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دا اکو پھر آئے دوبارہ انہیں بولو جیڑے ٹرگے نے انہوں نے کول ایسا ہی جانا ہے نا انہاں ساڑھے کو اللہ میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھر آئے اتھو نظر بچا کے ٹور چلیے اگے سفر بڑا لمیرا ہے جاویخ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو اور چھڑ دنیا دی غم شادی نو ایتھے پائیاں وچ نکھیڑا ہے ایتھے قبران دے ٹھیر اچھرے نی دس تھلے وس دے کیڑے نی اور کئی تیرے تے کئی بول دے نہیں کئی تیرے تے کئی میرے نی اے اجڑیاں دا ڈیرائے جدو آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ ساڑا ساتھ نبی دے سنگ بتھیرائے
اس واسطے اللہ دے دربار چ پیش ہونا ہے، بالکل بدنا تو خالی ہوواں گے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے سنیا ہے، اما جی فرماندیاں نے سونیا تسی فرماندے ہو مرد بھی ننگے عورتاں بھی ننگیاں، ینظر بعضکم الی بعض، کوئی کسے دی طرف دیکھے گا نہیں۔ فرمایا میری یہ بھولیے عائشہ کیویں دیاں گلاں پہ کرنی ہے، اللہ اکبر، تیرے رب دیاں دہشتاں انیاں سخت ہون گیاں کوئی کسے دی طرف ویکھ ہی نہیں سکے گا، کوئی کسے دی طرف نہیں دیکھ سکے گا، عورتاں بھی ننگیاں تے مرد بھی ننگے، تیرے رب دی دہشت نہیں ہوئے گی، کوئی مرد عورت وال کوئی عورت مرد وال نہیں ویکھ سکے گی۔ او قیامت دا دن ایک دن اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اپنے کمرے چ بیٹھ کے اپنے گھر بہ کے روندیاں نے پیاں، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف لے آوندے نے تے ویکھیا ماں عائشہ ٹائی مار مار کے رو رہی ہے۔ آقا فرماندے نے ماں یبکی کے یا عائشہ، عائشہ تینو اج کیڑی چیز نے روا چھڑیا ہے، اج تینو کیڑی چیز نے روایا ہے؟ اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے سونیا ذکرت النار، مینوں اج بیٹھیاں بیٹھیاں جہنم دی اگ یاد آ گئی تے اس اگ نو یاد کر کے تے میں ڈیکا مار کے رون لگ پئی۔ کدی تم ہی علیحدگی بیٹھا تے کدی رویا بول دے نہیں، کدی بیٹھے ہو کدی کو دو نفل پڑھے جی پہ چلو علیحدگی کے دو نفل پڑھ کے رب نو یاد کر کے گناہاں نو یاد کر کے کدے روئی پئی ہے۔ ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے، تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر، گناہاں دے پہاڑ سامنے رکھ کے انبار سامنے رکھ کے تے اللہ آندے نے میرے کولو ڈر کے اپنی اکھ چو اینا کو آنسو دا قطرہ کر دے جنہ کو مکھی دا سیر ہے تے جیڑی جہنم دی اگ کائنات دے سمندرہ تے دریاواں تے ندی نالیاں دے پانی پایا جدا انگیارہ نہیں بوجھدا، جڑا میرے کولو ڈر کے تو ایک آنسو نکا جا قطرہ کڈیا نا، میں اینے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیا کر دینا۔ چلو بہت ہی لمبی چوڑی تسی نماز پڑھن جو گے نہیں تے رات نو دو نفل ہی پڑھ لیا کرو، دو نفل کوئی لمبی چوڑی گل تے دو نفلہ چاکا فرماندے نے قرآن دیاں 11 آیتاں پڑھو۔ ہن تسا کہنا سانو 11 آیتاں ہوندیاں ہی نہیں، یہ بھی تے مسئلہ ہے نا۔ اور فلک ناس ہوندی جے کہ نہیں، قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس ہوندی ہے کہ نہیں؟ سارے نے ہوندی ہے نا، بولو دے صحیح۔ فلک دیاں کنیاں آیتاں نے 5 تے ناس دیاں 6، کنیاں ہو گئیاں 11۔ پہلی رکعت فلک پڑھ لے، دوجی چ ناس پڑھ لے تے آقا فرماندے نے جڑا 2 نفل نماز پڑھ لیندا قیامت دا دن ہوئے گا میں اس بندے نو غافلاں چو نہیں اٹھاواں گا، تہجد گزاراں چو اٹھاواں گا۔ سبحان اللہ، سبحان آخرت دا فکر کریا کر، تنہائی چ بہ کے اللہ نہ مناجات یعنی رب نہ گلاں کریا کر۔ تو ہی آندے ہو ساڈے کو 5 نمازاں پوریاں نہیں پڑھیاں جاندیاں، تنہائی چ 2 نفل کیویں پڑھیے؟ تے تیرے جنہ بد نصیب بندہ کیڑا ہے؟ اما جی عائشہ کون عائشہ جدی پاک دامنی دی شہادت عرش تو رب نے دیتی ہے۔ جریج ولی تے الزام لگ دے تے دودھ پیندا بچہ بول دے، نبی یوسف تے الزام لگ دے تے بچہ بول دے، بی بی مریم دی پاک دامنی دیواری آوندی ہے تے دودھ پیندا بچہ بول دے، تے ماں عائشہ دی پاک دامنی دیواری آئی عرشاں تو رب سچا بول دے۔ او ماں عائشہ
جنہ دے بارے دے اندر جگاں دے پیر فرماندے نے عائشہ میری جنت وی بیوی ہوئے گی۔ او ماں عائشہ رو رہیاں نے جہنم نو یاد کر کر کے، تے نال کی فرماندیاں نے، توجہ میرے ول، حَلْ يَذْكُرُونَ أَهْلِكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، سونیاں دنیا تے تھانو بڑی محبت ہے میرے نال، ساڈے نال بڑا پیار کر دیو، پر ایک گل تے دس دیو سانو تسی قیامت دے دن بھی یاد کرو گے کہ نہیں؟ کہ اپنے اہل نو یاد کرو گے؟ تے جگاں دے پیر فرماندے نے عائشہ فی ثلاثت مواطن، تین جگہ ایسیاں نے لا یذکر احد احدا، تین جگہ ایسیاں نے عائشہ جتھے کوئی بھی کسے نو یاد ہی نہیں کر سکے گا۔ اوتھے میں محمد بھی تھانو بھول جاواں گا۔ پہلی جگہ اندل کتاب، جدو نامہ اعمال سجے کھبے ہاتھ پھڑائے جان گے، ادو کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا، ہر بندے نو اپنی پئی ہوئے۔ تے دوسری جگہ اندل میزان، جدو ترازو چرا کے نامہ اعمال تولے جان گے، ادو کوئی کسے نو یاد نہیں کر سکے گا۔ بتائے نا ترازو لگنا ہے، او دا ایک پلڑا ایڈا وڈا ہے، ستے زمینہ تے ستے آسمان، جو انہاں دے مابین نے اس پلڑے چ رکھ دیتے جان تے جگہ پھر بھی باقی ہوئے۔ اس ترازو نو چکن واسطے جبریل مقرر ہوئے، تے ایک پاسے کرسی آمینہ دے لال دی ڈٹھی ہوئے گی، تے میرے آقا اس کرسی تے براجمان ہون گے، تے آقا علیہ السلام نو اللہ نے شاہد دا کیا، شاہد اِنَّا أَرْسَلْنَاكَ شَاہِدًا، شاہد دا معنی کی گواہ، تے گواہ کنو آندے ہو جڑا تصدیق کرے۔ آقا کرسی تے بیٹھے نے، امتی نماز لے کے آئے گا، تصدیق آمینہ دا لال کرے گا، پھر جائے گی ترازو، پہ تیری نماز میری سنت دے مطابق سی، جڑی پیغمبر دی سنت اور طریقے دے مطابق نماز ہوئے گی، وہی نماز ترازو چ تلنی ہے۔ جے حنفی نماز لے کے آئیں گا، مالکی، شافی، عملی، سول وردی، بغیر وردی، قادری، یہ نمازاں لے کے آئیں گا، تے آمینہ دے لال نے وہ دی تصدیق نہیں کرنی، حنفی نماز دی تصدیق سر امام ابو حنیفہ ہی کرے۔ میرے بھائی اگر تو چاہنا ہے کہ آمینہ دا لال میری نماز اور عبادت دی تصدیق کرے، پھر عبادت ہوئے کر جویں آمینہ دے لال محمد نے کی تھی صلی اللہ علیہ وسلم۔ دنیا داری ہوئے تے اسی کسے فیکٹری والے نو کہیے پہ آ سیمپل للہ ہے تے آ چیز تیار کر دے، وہ سیمپل تو سوتر ودا دے یا کٹا دے، اسی او دا مال چکن واسطے تیار ہے، اسی او دا مال چکن واسطے تیار نہیں۔ پہ تینو سیمپل جڑا دیتا ہے سوتر ودایا کیوں یا کٹایا کیوں؟ تیرا سوتر ود جائے کہ تو مال نہیں چکدا، تے آمینہ دے لال نو سیمپل بنا کے اللہ نے دنیا دے بھیجے ہے، تے پیغمبر دی ذات نے جڑے عمل کیتے نے تو او دے تو کئی گنا ودا کے عمل کریں، تے پھر تو آکھے قیامت نو آمینہ دا لال اعمال قبول کر لے، ورکہ پار چھڑ۔ کون نے جڑے گلا کر رہے انہاں نو کدے پراں دفع کرو، کتنے نے انتظامیہ والے انہاں نو چپ کراؤ، انہاں اپنی کانفرنس شروع کی تھی۔ حیا نام دی چیز کوئی نہیں، قرآن حدیث بیان ہو رہی ہے، ادھر اپنے نے کھپ پائی کرو، بیبے کو جلسہ سننا ہے۔ توجہ میرے بھائی، اے ساڈا مسلک ہے۔ حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ، سنن نبی داؤد دی روایت ہے، ایک صحابی آیا سامنے آن کے نماز پڑھنی شروع کر دیندہ ہے، تے نماز انہیں پڑھی حنفی، کالی کالی، رکوع تو سیدھا بھی نہیں ہوندہ،
تے حذیفہ آندے نے ارجع فصلے، لوٹ جا نماز دوبارہ پڑھ. انہیں دوبارہ پھر وہ بھی پڑھی کالی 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 کالی. جدو کالی کالی نماز پڑھدا ہے تے صحابی حذیفہ آندے نے لوٹ جا دوبارہ پڑھ. پھر دوجی دفعہ پڑھی، تیسری دفعہ پھر نہیں پڑھدا ہے تے حذیفہ آندے نے نماز جڑی تو پڑھ رہے ہیں کدوں تو پڑھ رہے ہیں؟ آندا 40 سال ہو گئے. تے نبی دے صحابی حذیفہ کہندے نے تو 40 سالاں دے اندر ایک نماز بھی نہیں پڑھی. کیوں؟ تیری نماز میرے پیغمبر دی سنت اور طریقے دے مطابق نہیں. آمینہ دے لال پوری کائنات دے سردار اس طرح ترازو دے کول ہی بیٹھے ہونگے، امتی ہونگے عبادات لے کے، مور ادھروں لگے گی پھر تلنے نے ترازو. تے قرآن کہندہ پہ وَوُزِّیَ الْکِتَابُ فَتَرَى الْمُجْرِمِینَ مُشْفِقِینَ مِمَّا فِیہِ وَیَقُولُونَ یَا وَیْلَتَنَا مَا لِهَٰذَا الْکِتَابِ لَا یُغَادِرُ صَغِیرَةً وَلَا کَبِیرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا. جدو نامہ اعمال وضع کیتا جائے گا تے مجرم ڈرن گے ایک کیسی چٹھی تے کیسا نامہ اعمال ہے جنہیں نہ چھوٹی غلطی چھڑیے تے نہ وڈی غلطی چھڑیے. اے اپنے گناہ بھی گن لے گا تے اپنی نیکیاں بھی گن لے گا. اس واسطے ہی حکیم لقمان نے اپنے بیٹے نو کیا سی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اونا کو کری جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی آگ نو سیل ہے. تسی بھی اونے کو گناہ کر لو جنہ کو جہنم دی آگ نو سین دی سکت موجود ہے. میرے بھائی اگر آسمان دنیا دے سورج دی تپش نو تو نہیں برداشت کر سکدا تے جہنم دی آگ نو کیویں برداشت کرے گا؟ تے جے جہنم دی آگ نو برداشت کرن دی تیرے چ ہمت تے طاقت نہیں گناہ کرنا کیوں ہے؟ دوسری بات حکیم لقمان اپنے بیٹے نو آندے نے بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اتھے کری جتھے تیرا رب تینو دیکھ دا نہ ہوئے. میرے بھائی او جگہ لے کے آ جتھے رب تینو ویندا نہیں. جے رب تینو ہر جگہ تے دیکھ رہے ہے پھر گناہ رب نو وکھان واسطے نہ کریا کر. یاد رکھ دنیا دے اندر آنا میرا باپ منو نہ ویکھ لے گناہ کر دیاں منو چھتر پھیرے گا مارے گا. میرا دوست نہ ویکھنا جنہ نہیں ویکھنا اونا دا ڈر تیرے دل چ موجود ہے تے جڑا تینو اتوں ڈائریکٹ ویکھ رہا ہے او دا ڈر ہی کوئی نہیں. جے تینو اپنے مالک تے خالق دا ڈر ہوئے او دی زمین تے رہ کے او دیاں دتیاں نعمتاں کھا کے کدی او دے حکماں دی بغاوت نہ کرے